لو یہ تے تاریخ مورخ لکھے گا نا بھائی کہو جہ شریف سن جنہ دے دور وچ مسیتاں دے سپیکر اترے، جنہ دے دور وچ علماء نو ہتھکڑیاں لگیاں، جنہ دے دور وچ عاشق رسول پھندے چڑھیا، ہاں جی، جنہ دے دور وچ آسیہ ملعونہ مہمان بن کے جیل چ رہی، انہاں دی شرافت تے مورخ لکھے گا نا ایک صدی بعد لوگ پھر رکھن گے وے اسی شریف دا معنی اے وے ایدے تے الزام لایا عمران نے 26.5 ارب دا، تو پھر انہوں قرآن یاد آیا۔ کل اخبار وچ لکھیا سی بھئی انہیں پریس کانفرنس تو پہلے قرآن دی آیت دا ترجمہ کیتا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، اے ایمان والو اللہ تو ڈرو، انہیں خود پڑھیا، ہاں جی، اور کھری کھری باتیں کرو۔ میں آکھا جی اسی کھری باتیں کریے تو پھر واریت ہے۔ مولی خادم صرف قرآن بھی پڑھے تو پھر واریت ہے، انتہا پسندی، دہشت گردی، ساڑھے منڈے خالی بتیاں بجھان تے دہشت گردی، اپنے اتنے آیا تے ہن قرآن یاد آیا، تینوں کی حق بنتا ہے قرآن پڑھن دا؟ تسی دا اول الحمد تو لے کے والناس تک قرآن یہود دی طرح پیچھے کانڈ دے سٹیا۔ پیچھے سٹن دا معنی یہ نہیں کہ یہودیاں پیچھے کانڈ دے سٹتے سن، یہ دا معنی یہ سی جو تورات وچ لکھیا سی وہ مندے کوئی نہیں سن۔ نبذا کیوں جی؟ من الذین اوتوا الکتاب کتاب اللہ وراء ظہورہم کانہم لا یعلمون، اللہ نے فرمایا وہ یہودی اپنے کتاب نہ انج عمل کرتے سن، کانڈ پیچھے جی میں رکھ دیتا تے جاندے کوئی نہیں سن بھئی تورات ساڑے تے نازل ہوئی بھی ہے کہ کوئی نہیں۔ تے تسا الحمد تو لے کے والناس تک اپنے دور حکومت جدوں دے تسی دوویں برا سیاست تے چاہے ہو ایک گل دسو جڑی تسی قرآن دی مننی ہوے۔ تہاڈا تے صدر کہندا سود حلال کرو، غازی ممتاز صاحب دے والد صاحب کہندے جدوں ہسیا نا جج تینوں ہسے، ان الذین یؤذون اللہ ورسولہ تو جد آیت پڑھی گئی کہندے میں کورٹ وچ سی سپریم وچ تے کہندے جدوں جج ہسیا کہ اچھا اللہ کو بھی تکلیف ہوتی ہے، اللہ کو بھی اذیت ہوتی ہے، تینوں جج جدوں ہسے تو غازی صاحب دے والد صاحب فرماندے میں ایک کرسی دی لائن کراس کی تھی، پھر دوسری دی تیسری دی، میں انہوں جا کے چنڈ مارنی سی دے منہ تے، لیکن میں وکیلہ نے پچھو چھک لیا۔ میں کہا غازی صاحب دے والد صاحب تو لکھاں سلام ہومن، لیکن ایک سوالیہ نشان ہے امت مسلمہ ہوتے پتر بھی تسی دے وہ تے چنڈا بھی تسی مارو، باقی حرام خورن پوری امت ہوتے جڑے جا کھڑے سن سارے وکیل تے سارے باقی جڑے انہاں دے اندر غیرت ایمان کوئی نہیں سی، مجھ کے غازی تے پیو نہیں مڑ کے جا کے چنڈ مارنی سی۔ اے سوالیہ نشان ہے پوری امت ہوتے کہ غازی دا پیو اتنا غیرت مند ہوئے کہ پتر دی سزائے موت ہو چکی ہوئے تو پھر بھی معذرت نہ کرے، بلکہ اتنا غیرت ہوئے کہ جج سپریم کورٹ دے جج نو چنڈ مارن واسطے اگے جائے تے گھر بہ کے حضور دے دین دے بارے بکواس کرے، پھر کہے جی میں بڑا مسلمان ہاں، میں بڑا عاشق رسول ہاں، میں ہر سال حج تے جانا، میں عمرے تے جانا۔ میں کہو تھے نہیں پوچھا جائے گا کتنے حج کیتے نو، کتنے عمرے کیتے نو، کتنی کوٹھیاں بنائیاں نو، کتنے جناب بدماشیاں کر کیتیاں نو، اتنی گل ہوئے گی ما کنت تقول فی ھذا الرجل، دس آئے اج منا منہ مٹی دے تھلے، یار تیرے نس گئے، پتر تیرے نس گئے، رشتہ دار تیرے نس گئے، دولت تیری بینک چ رہ گئی، پلاٹاں تے جڑے قبضے کیتے نو غریباں دے او بھی دنیا تے رہ گئے، حرام مال بھی دنیا تے رہ گیا، رشوت بھی رہ گئی، سود بھی رہ گیا، ہن اس کوٹھڑی دس ما کنت تقول فی ھذا الرجل، اج نہ ایتھے رشوت چلنی، نہ پچھو رشتہ دار آنا ہے، نہ سفارش آنی، ہن دس ما کنت تقول فی ھذا الرجل، دسو جڑا دنیا تے نہ وفا کر سکیا اتنے پھر کی کہے گا؟ میرے آقا نے فرمایا جنہوں شک ہی رہا میرے بارے، منافق ہویا، کھلا کافر ہویا ہے، 3 بندے جدو میرے بارے حضور فرماندے پوچھا جائے گا تے کمن گے ہے ہاتھ اللہ آدری، اسی تے جاندے ہی کوئی نہیں ہے کونن، تے پترا تو تے جاندے ہی کوئی نہ ہے، تے اعلیٰ حضرت بریلوی کہندے جدو سنی جان گے نا تے اے پھر میری کتاب ہدایت کی بخشش کھول لین گے، جدو فرشتے پوچھن گے نا ما کنت تقول فی ھذا الرجل تے سنی کہے گا انہاں دے بارے پوچھ دیو، سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے، اور باغ خلیل کا گل زیبا کہوں تجھے۔ تسی اپنی کتاباں کھول لینا جڑیاں پڑھتے رہے ہو، تے جنہاں نے پڑھ کے تساں حضور دے بے ادب بنے ہو تے حضور دے دشمناں نال کھڑے ہوئے ہو، تے ممتاز دا مسئلہ جنہاں نو سمجھ نہیں نہ آیا او کتاباں کھولن، سانو تو سمجھ آ گیا امام احمد رضا بریلوی دی کتاب پڑھ کے کہ امام صاحب لکھیا فرماؤ انہیں جانا انہیں مانا، ہاں بخدا خدا کا یہی ہے در،
بخدا خدا کا یہی ہے در. ہاں بس ساڈو تو ساڈا امام ایک گل سمجھا گیا جیڑی تہانوں نہیں نا 5 سال مسئلے سمجھ آئے تو پھر قبر چو کتاباں کھول لینا. ساڈا بابا تے کہندا کمال والی گل ہے جدوں فرشتے پوچھن گے تو پھر میں کہاں گا انہاں دے بارے پوچھ دیو تیرے تو وصف عیب تناہی سے ہے بری حیراں میرے شاہ کیا کیا کہوں تجھے. بس اتنی بات ہے. لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے. تو میں آکھا جی جدو رسول اللہ دی جھلک ویکھی تو اس تو بعد قبر چ اندھیرا آنا ہے. اعلیٰ حضرت فرماتے تو ایویں جھلا ہے تا حشر قبر میں لہرائیں گے چشم نور کے. تا حشر میں ہاں تا حشر قبر میں لہرائیں گے چشم نور کے. جلوہ فرما ہوگی جب طلعت ہاں رسول اللہ کی حضور نال وفا کرنی. تے مسئلہ ساڈا بابا سمجھا گیا بس اور گل کوئی نہیں. ہاں ساڈا بابا ساریاں گلاں دا سانو دس گیا امام احمد رضا بریلوی کہ دائیں بائیں نہیں ویکھنا. قرآن تو ایمان بتاتا ہے انہیں اور ایمان یہ کہتا ہے کہ میری جان ہے. بس اے رسول اللہ دی ذات ہی ہے. بس انہاں دے حضور دی نال ہی پیار کرنا ہے حضور نال ہی وفا کرنی اور کوئی بات نہیں.